المزین بکل زین المنزت من کل عیب و شین جد الحسن والحسین جد الحسن والحسین جد الحسن والحسین نبی الانبیاء عظیم الرجاء امیم الجود والعطا ماہی الذنوب والخطا کنت آدم بین الطین والماء سر اللہ المقصون در اللہ المکنون نور الافدت والعیون سرور القلب المحزون سرور القلب المحزون سرور القلب المحزون نبینا و سندنا و حبیبنا و حبیب ربنا و طبیبنا و طبیب جاننا و طبیب ایماننا و وکیلنا و کفیلنا و ملیکنا و حادینا و مرشدنا و مغوانا و ملجانا و اولانا و اولانا و اولانا و نورنا و نور بصیرتنا و نور بصارتنا و نور قلوبنا و نور صدورنا و نور اولنا و نور آخرنا نا و نور باطننا و نور جاننا و نور ایماننا و نور ایماننا و نور ایماننا و نور لوح ربنا و نور ربنا محمد رحمتا للعالمین صحاب المقربین و اولیاء امته اجمعین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم الشعبان شہری قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبر وامرا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما الصلاة والسلام علیکم رفقائے محبت احباب طریقت بعد حمد و صلاة درود لا محدود اس کریمہ والی دو جہاں ابر جود و کرم چراغ حرم نبی محتشم والی دو جہاں صلی اللہ علیہ وسلم دی بارگاہ مالک کائنات دا بے پناہ کرم اس دا فضل اس دی عنایات کریمانہ دے نال اسی اس مالک کائنات حاضری بصورت جمعہ حاضر پیش کرنا آستے حاضر ہوں اللہ رب العزت ساڑی اس حاضری نو ساڑی آستے باعث رحمت بڑھائے احباب محبت تمامی احباب جانتے ہو کہ دربار عالیہ مقدسہ چورہ شریف دے سالانہ عرس پاک دی تقریب سعید تو بعد اج پہلا جمعہ خیابان چورہ شریف وچ پڑھانا آستے حاضر ہوں تساں تمام ببستگان طریقت احباب محبت دی خلوص پیار پاکیزہ جذبات دے نال الحمدللہ ثم الحمدللہ ثم الحمدللہ بے پناہ خوبصورت عرس شریف دی تقریبات انعقاد ہوئیاں اور ادھے بچ میں بے شمار لوگاں نے مبارکباد پیش کی تھی لیکن میں تساں سارے احباب نے مبارکباد پیش کرنا ہوں کیونکہ اتنا بڑا اہتمام اتنا انصرام کرنا میرے اکیلے دے بس دا کام نہیں سی یہ بھی میرے سائیاں دی کرم نوازی یہ انہاں دی تربیت جو انہاں نے اپنی زندگی دے وچ سانو سکھایا جو انہاں نے ساڑی تربیت کی تھی یہ بھی آج کریڈٹ یہ بھی عنایات کریمانہ انہاں دیاں ہی ہیں ساڑا سب دا مل کے سب کچھ کرنا جڑا ہے نا یہ دے پیچھے بیسک جڑا سانو سکھایا ہے وہ تو ساڑے شیخ کریم نے سکھایا تے
اسی کی ہاں اسی تے اپنی ذات دا محاسبہ نہیں کر سکتے، کجا اتنی بڑی عوام نو سنبھالنا، یہ بھی ساڑھے سائیاں دی کرم نوازی سی۔ تے دوستان نے محبت تساں سارے احباب نے بے پناہ محبت کی تھی، بڑی پیار اور بڑی عقیدت دے نال حاضر ہوئے اس وبائی کیفیت دے بچ بھی اللہ رب العزت نے کرم نوازی فرمائی، تساں ہمت کی تھی کہ اس عرس پاک دی تقریب سعید نو، کیونکہ ساڑھے قبلہ سب بڑی خوبصورت گل سنا دے سن، آپ فرماندے نے کسی نے دعوت کی تھی نا کسی دی، تے دعوت کر کے بندہ رات آیا تے انہیں آ کے نعمتاں گننیاں شروع کر دی تھیاں کہ میں سلاد بنایا، اے سویٹ اس طرح بنائی، فلاں کام کیتا، فلاں کام کیتا، فلانی ڈش تے میں نے اتنی دیر بناندیاں لگ گئی، فلاں ڈش تے میں اتنی محنت کی تھی، سارا کچھ جس وقت انہیں گنا لیا احسان چڑھانا واسطے کہ میں تیرے واسطے بہت کچھ کیتا ہے، صبح دی میں مصروف سا کام کار کرنے بے شمار محنت مشقت دے نال اے سارا دسترخوان میں سجایا ہے، جس ویلے ساریاں نعمتاں گڑ بیٹھی تے جڑا جان والا سی نا مہمان جڑا سی وہ جس وقت سارا کچھ سن کے کہنے لگا جے میں ہی نہ آندا تے پھر اسی جتنا بھی اہتمام کر لیندے جو کچھ بھی بنا لیندے سنوار لیندے، لیکن جے تسی نہ جاندے تے یہ تہاڈی محبت ہے سنگیاں ساتھیاں دی۔ اللہ رب العزت سانو اپنے شیخ کریم دے نقش قدم تے چلن دی توفیق نصیب فرمائے۔ دوستان محبت جتھے کامیاب عرس شریف دی خوشی ہے، بے پناہ مبارک ہے، او دے نال نال ایک انتہائی صدمہ، ایک انتہائی دکھ دی گھڑی بھی ہے، کیونکہ اساں احباب نے بے شمار لوگ جنازے بھی شرکت کی تھی، کئیاں نے فیس بھی دیکھا کہ اس خانے دے انتہائی مخلص سنگی خلیفہ پیر محمد بشیر صاحب رحمت اللہ علیہ، اللہ رب العزت انہوں نے درجات بلند فرمائے، انہوں نے وصال پر ملال ہو گیا، اللہ رب العزت انہوں نے مغفرت فرمائے۔ دوستان محبت خلیفہ صاحب احباب جان دے کہ پیر خانے دے نال تقریباً مینو حضرت صاحب دے وصال تو بعد بے شمار سنگی جڑے نے خلیفہ یار محمد صاحب اللہ رب العزت جماع سال انتقال کر گئے، صوفی یار محمد صاحب، صوفی ظفری صاحب فیصل آباد تو دیگر احباب محبت احباب طریقت گئے، لیکن واللہ میں گل اللہ رام دساں کہ صوفی صاحب دے اس دنیا تو جان تو بعد حضرت صاحب تو بعد اتنے تعزیت کسی فون نہیں کی تھی یا اتنی تعزیت نہیں کی تھی جتنی سنگیاں صوفی صاحب دی کی تھی، لیکن صوفی صاحب دا جڑا پیر خانے دے نال ایک پیار سی یا جڑی محبت سی یا جڑی عقیدت سی وہ دنیا تو منفرد سی کہ انہاں اپنے شیخ کریم دی محبت جڑی ہے اس سنگیاں نو دس کے گئے نے کہ اپنے پیر خانے دے نال وفا کے میں کری دی کہ حضرت دے جان تو بعد یقین کرو کہ میری ذات آستے میں تھانوں دسنا چاہتا ہوں کہ بے شمار سنگی موجود ہیں، حافظ رضوان صاحب نے، بھائی علی گور نے، حاجی غلام دیگر جمی سنگی بیٹھے ہو کہ حضرت صاحب دی موجودگی بیچ بھی کتے سرے راہ حضرت صاحب نے فرما دیتا جس دور میں میرا حادثہ ہویا کہ خلیفہ صاحب دعا کیتا کرو حافظی آستے، اس دن تو لے کے آج تک بلا ناغا میں نو کوئی نو کوئی گواہی مل دی سی کہ صبح تہجد دی نماز پڑھنی تھا، تہجد تو بعد کسی نہ کسی ایک سنگی نو فون کر کے کہنا کہ یار میں اپنے شیخ کریم دا حکم دی تعمیل کر دیا ہویا کہ بلا حافظی آستے دعا کیتی ہے۔ دوستان محبت او محبتاں او پیار او عقیدت اور یقین کرو بھلا کہ خلیفہ صاحب دی ذات او ذات سی کہ پرسوں میں چورے شریف تو نکلیا، رستے چھوٹی جی پریشانی بھی ہوئی، لیکن ہر چیز نو افوف در گزر کر کے، اور میں تھانوں عرض کرنا کہ بے شمار سنگی ایسے ہوندے نے کہ پیر خانے تو کوئی پہنچے تو اعزاز سمجھتے ہیں کہ پیر خانے تو آ کے کسی نے جنازہ پڑھا ہے، لیکن واللہ میں صوفی صاحب دا جنازہ پڑھا کے اپنے آستے اعزاز سمجھنا سا، میں کوشش کی تھی کہ میں جاواں گا میرے والد گرامی حضور یوسف المشائخ دے نال انہاں زندگی دے وفا دے 40 سال گزارے، واللہ میں صوفی صاحب دا جنازہ پڑھانا اپنے آستے اعزاز سمجھنا سا، اور ہر مشکل ہر پریشانی سارا کچھ چھوڑ کے میں خلیفہ صاحب دے جنازے تے پہنچا، اللہ رب العزت صوفی صاحب دے بلندی درجات فرمائے، اور سانو بھی سارے نو جس طرح صوفی صاحب نے اپنے پیر خانے دے نال اپنے شیخ دے نال وفا کی تھی اور انہوں نے ایک ایک ادا نو اپنایا، اللہ رب العزت سانو بھی اس طرح اپنان دے اپنے پیر خانے دے نال محبت کرنے دی توفیق عطا فرمائے۔ احباب محبت اے مہینہ بڑا ہی برکتاں، بڑا ہی عظمتاں، بڑا ہی رحمت والا مہینہ ہے۔ یہ مہینہ کیڑا مہینہ ہے؟ شعبان المعظم دا مہینہ ہے، اور شعبان دا مہینہ ایسا مہینہ ہے
کہ جنہوں میرے تے تھوڑے کریم آقا والی دو جہاں صلی اللہ علیہ وسلم آپ ارشاد فرمانے نے الرجب شہر اللہ و شعبان شہری، رجب اللہ دا مہینہ ہے تے شعبان میرا مہینہ ہے، تے جس مہینے نو میرے تے تھوڑے کریم آقا ارشاد فرمانے میرے تے تھوڑے شیخ کریم آپ اکثر فرمانے سن دو چیزیں ہوتی ہیں یا کسے دے ہو جاؤ تے یا کسے نو کر لو، تے جتنی دیر مرضی تسی کہندے رہو میں تیرا ماں میں تیرا ماں میں ادو ہی بڑھے گی جو تو ماہی کبھے تم میرا میں تو قربان جاوا اس مہینے تو کہ جنہوں میرے تے تہاڈے کریم آقا والی دو جہاں صلی اللہ علیہ وسلم فرما دے شعبان میرا مہینہ میں، تے جیڑا مدینے والے دا ہو جاوے نا تاریخ پڑھ کے دیکھ لو کہ جدی نسبت کریم آقا دی ذات نال ہو گئی، ایک گل نسبت دی ہے کہ اس مہینے کتنی سارا سال ہر مومن ہر مسلمان او دی رحمت دا طلبگار ہوتا ہے، کوئی مال منگدا ہے، کوئی اولاد منگدا ہے، کوئی کاروبار منگدا ہے، کوئی رزق منگدا ہے، کوئی عزت منگدا ہے، کوئی دولت منگدا ہے، کوئی شہرت منگدا ہے، لیکن کروڑ قربان جب یہ اس مال کے کائنات تو کہ اس رات آواز آندی ہے ہم تو مائل با کرم ہے کوئی سائل ہی نہیں، ہم تو مائل با کرم ہے کوئی سائل ہی نہیں، راہ دکھلائے کسے راہ روے منزل ہی نہیں، اس 15ویں رات شعبان دی جڑی ہے نا وہ دی رحمت دی آواز جڑی ہے نا وہ بلند ہوندی ہے کوئی رحمت منگن والا، ہے کوئی دولت منگن والا، ہے کوئی عزت منگن والا، ہے کوئی مال منگن والا، مال کے کائنات اتنی رحمت عام کیوں کر دیتی جے؟ آکھا پتہ نہیں سیزن ہی رحمتہ نہ ہوئے، میرے سونے ماہی نے جو فرما دیتا کہ اے میرا مہینہ ہوئے، جس شاید بھی نسبت میرے کریم آقا دی ذات دے نال ہو جاوے یقین کرو اور کائنات دی چیزاں تو افضل ہو جاندی جے چیز آمین۔ دوستان محبت یقین کرو کہ بس عجیب جی کہتے ایک خلیفہ صاحب تو بعد بھارکف اللہ رب العزت مغفرت فرمائے کہ کیا خوبصورت ہونا دا انداز سی بیٹھنا سامنے اور ٹک ٹکی لگا کے دیکھنا اور یقین کرو بات اچھے کوئی بھی گل ہونی تے دسنا کہ اے فلاں گل سب نے فلاں جگہ تے کیتی سی، نعرہ لگانا ایک بے شمار لوگ اس آواز تو واقف سن، میری کیفیت اللہ رب العزت سب درجات بلند فرمائے، تمام وابستگانوں صبر جمیل۔ دوستان محبت میں عرض کر رہا سا کہ میرے تو تھوڑے کریم آقا دی جس شاید نال بھی نسبت ہو گئی، جس ممبر تے مصطفیٰ بیٹھے اس جیسا کوئی ممبر ہے، جس ستون دے نال کھڑے ہو کے میرے کریم آقا نے کچھ دیر ارشادات فرمائے، اس کھجور دے تنے جیسا ستون جیسا کوئی دنیا تے ستون ہے، جس سواری تے میرے مصطفیٰ سوار ہوئے اس سواری جیسی کوئی سواری ہے، باقی گلہ تے دور دیاں دور رہ گئی ہیں، جتھے میرے تو تھوڑے کریم آقا آرام فرمانے، جتھے میرے تو تھوڑے کریم آقا آرام فرمانے، او جگہ جڑی ہے او شاہ کہنے نے ہے جنت دے باغاں تو بہتر تے برتر جتے ہے محمد دا جستے گرامی، یارو مٹی جنت دے باغاں تو بہتر تے برتر کھویں ہوگی کہ ڈائریکٹ نسبت نہیں ہے، کیا میرے تے تھوڑے کریم آقا دی ڈائریکٹ اس جگہ دے نال نسبت ہے؟ نہیں، وچ کپڑا موجود ہے کہ نہیں؟ کپڑے تو بعد ایک کھجور دی چھال چٹائی تھلے بچھی ہے کہ نہیں؟ تیسری جگہ تے اس جگہ دی جتھے نسبت ہوئے او تے جنت دے باغا تو بہتر تے برتر ہوئے، او انسان ہو کے اشرف المخلوقات ہو کے جے تو مدینے والے دے نال نسبت پکی کر لے پھر تیرے جہاں کوئی مومن مسلمان بھی نہیں ہوگا۔ آمین۔ کہ جس میرے تو تھوڑے کریم آقا دا جستے گرامی ہے نا، آپ دے جستے گرامی تے
कपड़ा भी मौजूद है, नीचे खजूर दी छाल भी मौजूद है। उसके बाद तीसरी जगह तो जिस जगह नू निस्बत होवे उस जगह ते जन्नत दे बागां तो बेहतर ते बरतर हो जाती है। ते तू अशरफुल मखलूकात हो के जो मदीने वाले दे नाल अपनी मुहब्बत कायम कर लवे। पिछले चंद जुमे पहले भी मैं अर्ज किया सी कि बैतुल्ला शरीफ जाईदा है, बैतुल्ला शरीफ ते तवाफे बैतुल्ला करदे होया एक पत्थर नू चुम्मीदा है। वो पत्थर जिहदा नाम है हजरे असवद, उन्होंने की करीदा है चुम्मीदा है। देखते हो कल भी एक संगी दस रहे सन कि जी मैं बैतुल्ला शरीफ हाजिर होया, असी दो संगी सा, बड़ी मुश्किल दे नाल बड़ी जान दे नाल एक संगी ने ते उत्थे हाजिरी करके बोसा लै लिया, उहदे तक अप्रोच होगी, पहुंच गया, लेकिन मैं बिल्कुल करीब सा कि मैनू धक्का लगा, मैं दोबारा वापस आ गया। 2 घंटे की मुशक्कत तो बाद जाके मैनू उस पत्थर नू चुम्मण की सादत नसीब हुई। यार अज कई 100 साल बाद है तो पत्थर ना, लेकिन उन्होंने लोग चुम्मण वास्ते बेकरार होंदे ने, तरसदे ने। ते दूजे पासे जिस वक्त हज बैतुल्ला ते जावीए ते मिनाज जाईदा है तो उत्थे जाके कंकरियां मारी दियां ने ना, है तो वो भी पत्थर, है ते वो भी पत्थर, उन्होंने कंकरियां मजदियां ने, क़यामत तक ओहदे ते लानतां बरसदियां रहणगियां। उन्होंने की कहने असी की कहने शैतान, ते उन्होंने की होंदा है कंकरियां मारी जांदियां ने, पत्थर नू पत्थर वजदे ने, पत्थर नू पत्थर वजदे ने। ते क्या शैतान उत्थे वेख्या किसे ने? वो जाहिरी तौर ते की है जी, ते उधर हिजरे असवद भी पत्थर है ते इधर भी पत्थर है। वो पुछो पत्थरा तेनू की लग गई? एक पासे ते दुनिया प्यार करन नू तरसदी है, दूसरे पासे क़यामत तक पत्थर बरसांदे जाणगे, लानतां बरसदियां रहणगियां। जवाब मिलेगा पता जे वो पत्थर मेरे छोड़े माही नू मकबूल हो गया, क़यामत तक लोग इज्जत एजाज समझणगे, सवाब समझणगे, ते जेड़ा मेरा पत्थर मेरे माही ने मरदूद कर दिता, क़यामत तक मरदूद कर दिता जाए। सारे मोहब्बत है दो पत्थर ही ने, लेकिन जिदी निस्बत मदीने वाले दे नाल होगी, जिन्हों मदीने वाले ने चुम लिया, आज कई 100 साल बाद भी दुनिया उन्हें चुम्मण वास्ते तरसदी है। ते दूसरे पासे जिन्हों मेरे मदीने वाले ने मरदूद कर दिता, क़यामत तक लानतां बरसदियां रहणगियां। ते वो पत्थर हो के मदीने वाला उन्हें मकबूल हो जावे, ते तू अशरफुल मखलूकात हो के मकबूल हो के वेखते से। ते यकीन करो आज भी दाता अली अजमेरी चले जाओ, वो मदीने वाले दे मकबूल ने ना कि नहीं, है ने ना, पता लगता कि नहीं लगता? अज भी जाके ख्वाजा गरीब नवाज दे वेख लो, हाँ मदीने वाले नो मकबूल हो गए ने, तो दुनिया बदल गई कि ना बदल गई? अज भी जाके औलिया कामिलीन जेड़े ओदी निस्बत दे हामिल हो गए, जिन्हें उस ज़ात दे नाल प्यार किया, यकीन करो आज भी उन्होंने जाके वेखो, जाके कबर ते भी जाओगे पता चलेगा कि मदीने वाले दे नाल मोहब्बत करने वाले। ते जे पत्थर हो के ओ मालिके कायनात दे महबूबे बेमिसल बेमिसाल नू मकबूल हो जावे ते ओदी किस्मत बदल जाती। तो अशरफुल मखलूकात हो के अगर मदीने वाले दा हो जावे तो फिर तेरी किस्मत क्यों नहीं बदलेगी? लेकिन दोस्तां ने मुहब्बत गल वे कि सानू ओदा सोने माही दा होना आंदा ही नहीं। ओ ते बाआवाज़े यकीन करो कि बेशुमार उलमा कोलों तुसां शबरात शरीफ गुजरी है ना, यकीनन अजकल ते असी माज़ल्ला अपनी औलादा नूं ते सिखाना चाहिए। असी लोग तो छुट्टियां पटाखे च शबरात गुजार दे दी है, लेकिन खुदारा दोस्तां ने मुहब्बत तुसां उलमा कोलों सुनिया होगा कि उस रात रब दी रहमत आम हो जाती है कि नहीं? आम हो जाती, हो जाती है ना। उस रात रब दी रहमत आम हो जाती है। कोई मंगण वाला जरा सोचो हाँ जरा कि उस रात नूं कितनी इज्जत ते अजमत दी हामिल हो रात है कि सारा साल मोमिन मुसलमान रब दी बारगाह च इल्तिजा गुजार होंदा है। उस रात रब दी रहमत आवाज बुलंद करती है कोई मंगण वाला, है कोई औलाद मंगण वाला, है कोई माल दौलत मंगण वाला, मिलेगा मालिक कायनात क्यों? नारे तकबीर, नारे रिसालत, आस्ताना आलिया चूरा शरीफ, पीर हाफिज
سرکار پیر لالا جی سرکار دوستان محبت میں قربان جاواں اور رات کیسی رات ہے یہ صرف میرے تے تھوڑے کریم آقا نے اپنی امت آستے رحمت بخشش دا سیزن عام کیتا ہے کہ ہے کوئی رحمت منگن والا ہے کوئی دولت منگن والا ہے کوئی عزت منگن والا ہے کوئی شہرت منگن والا یقین کرو اس رات میرے تے تھوڑے کریم آقا بھی رب العزت دی بارگاہ ویکھیے تے سرکار ابو بکر بھی اسے بارگاہ ویکھیے تے سرکار عمر پاک بھی اسے بارگاہ ویکھیے تے سرکار عثمان غنی بھی اسے بارگاہ ویکھیے تے علی المشکشا بھی اسے بارگاہ تے مالک کائنات اے رحمت اتنی عام کیوں کی تیجے جے کبو تے دساں تو دی رحمت کتنی عام اس رات دی رحمت کتنی عام ہو جاندی ہے کتنی سیل لگ جاندی ہے رحمت دی عیسیٰ علیہ السلام ایک پہاڑ تو گزرے نا سفید پتھر بیک کے کھڑے ہو کے حیرت دے نال اس نو دیکھن لگے کہ مالک کائنات ایک ایسا تیری قدرت شاہکار ہے کہ اتنا خوبصورت پتھر بنائی کیا خوبصورت پتھر بنائی کتنی خوبصورت ہے دی رنگت بنائی جس ویلے اپنے مالک کائنات دی تعریف کرن لگے نا تو یار تعریف کسے دنیا دار دی کریے جو انہوں چنگی لگ دی کسے عام بندے دی تعریف کریے تو انہوں چنگی لگ دی تو جڑا وحدہ لا شریک ہوئے کائنات دا مالک و مختار ہوئے تو مالک و مختار ہوئے تو تعریف کرنا لگا عیسیٰ روح لو مالک کائنات میں جس ویلے تعریف پسند آئی یقین کرو کہ وہ مالک کائنات تے اپنے محبوب دا کائنات کوئی ایسی شے نہیں جدے مدینے والے دا ذکر نہ آندہ ہو جس ویلے عیسیٰ علیہ السلام نے اس پتھر دی تعریف کی تھی کہ مالک کائنات کیا خوبصورت تیری قدرت شاہکار ہے مالک کائنات ارشاد فرماندے نے عیسیٰ اس تو بھی ایک سونی شے وکھاواں مالک کائنات ارشاد آکھے اس تو سونی شے ویکھنا چاہنا ہے آکھے کیوں نہیں کون ہے جڑا سونی شے نہ ویکھنا چاہے مالک کائنات دے حکم دے نال وہ پتھر دو ٹکڑے ہو گئے وہ پتھر دو ٹکڑے ہو گیا عیسیٰ علیہ السلام کی دیکھتے ہیں کہ اس پتھر دے اندر ایک بڑے برگزیدہ بزرگ بیٹھے نے باریش بزرگ بیٹھ کے رب دی عبادت مشغول ہیں آپ فرماتے ہیں میں نہ رہ سکیا میں پوچھا بابا جی اس پتھر کی کر رہے ہو آکھیا او دی عبادت کر رہے ہیں او دی عبادت کر رہے ہیں بابا جی کتنی دیر تو کر رہے ہو آکھیا 400 سال ہو گئے 400 سال ہو گئے نے اس پتھر رہ کے او دی عبادت کر رہے ہوا عیسیٰ علیہ السلام مالک کائنات دے اس شاہکار تے دل وچ خیال آیا کہ اے بابا اس پتھر 400 سال تو عبادت کر رہے ہیں یہ کھاندہ کتھو ہوئے گا یہ پیندہ کتھو ہوئے گا نہ رہ سکے پوچھا بابا جی کتنی دیر ہوگی جی آکھے 400 سال آکھے کھاندے کتھو وہ پیندے کتھو وہ بابا جی کہنے لگو اسے پتھر دے وچ آکھے آؤ سامنے بیٹھے انگور دی بڑی خوبصورت بیل ہے جس وقت میں بھوک لگ دی ہے تو کچھ انگور کھا لینا ہوا اس پانی اس پتھر دے وچوں پانی نکل دا جس وقت پیاس لگ دی ہے پی لینا ہوا مالک کائنات دے خوبصورت شاہکار ہو کے عیسیٰ علیہ السلام کہتے رہے مالک کائنات کیا خوبصورت ہے کائنات سجائیا کہ پتھرہ دے وچ بھی اپنی عبادتہ بھی کرا رہے ہیں تے رزق بھی پہنچا رہے ہیں مالک کائنات نے ارشاد فرماندے نے عیسیٰ علیہ السلام ایدی 400 سال دی عبادت دے ویکھی ہے اس تو ایک اور چھوڑی بھی گل دسا آقا جی مالک کائنات آقا میرے محبوب آخری جڑا میرا محبوب ہے نا او دی امت دی 15ویں شعبان دی رات جڑا 2 نماز ادا کرے گا اس بزرگ دی 400 سال دی عبادت تو بہتر ہو دی عبادت کی چاہیے کہ جڑا میرے محبوب دی امت 15ویں شعبان دی رات 2 رکعت نماز نفل ادا کرے گا اور 2 رکعت نماز نفل دا اجر اس بزرگ دی 400 سال دی عبادت تو افضل ہوئے گی دوستان محبت جڑا مالک کائنات اتنا رحیم ہوئے اپنے محبوب دی امت آستے کہ 400 سال دی عبادت آج کل ساڑی تے تھوڑی زندگی کتنی ہے
میکسیمم ایوریج لائف جڑی پاکستان دی 60 تو 70 سال آ گئی ہے، ایوریج لائف 60 تو 70 سال آ گئی ہے یار۔ جے اس رات 2 نفل ادا کر لویے، 2 رات نفل ادا کر لویے تے 400 سال دی عبادت تو بہتر ہے، افضل ہے۔ لیکن آفر باقی نبیاں دی بھی امت آستے آئے بے نہیں، یہ صرف مالک کائنات اپنے محبوب دی امت آستے دے رہے نہیں۔ ایک خصوصی سیل جڑی ہے نا رحمت آتی، ایک کسے اور آستے نہیں، آنکھیں مالک کائنات اپنے محبوب دی امتیاں دے اتنا کرم فرما رہے ہیں۔ آنکھیں جے کرم نہ فرماوا تے جنت بھی تے بھر رہی ہے نا جڑے اپنے محبوب دے امتی آستے بڑھائیے۔ دوستان محبت، اے مہینہ رحمت بخشش تا مہینہ ہے، ادھے چ رحمت خدا بندی عام ہو جاندی، رحمت خدا بندی عام ہو جاندی۔ جے رحمت عام ہوئے جسنو یار وکیندہ لبے ہوو سکیمت پلے، تے جے یار عام رحمت عام لبدی ہوئے تے اسی پھر بھی نہ خرید سکیے۔ تو ملکہ بلقیس والا یاد ہے نا، ملکہ بلقیس والا بابا جی کی کر رہے ہو؟ آکھے جنت اچ گھر بنا رہے ہیں۔ آکھے بیچ دیو جی، آکھے بابا جی دے دیو، کتنے دا؟ آکھے 10 دینار دا۔ آکھے بابا جی اے لے لو 10 دینار۔ نال جڑی خادمہ سی انہیں کہا ایک مینو بھی لے دے، انہوں بھی لے دیتا۔ جس ویلے گئیاں تے بادشاہ نے پوچھا کہ بلقیس کتھے رہی ہیں؟ آکھے ایک بابا جی سانو جنت ہی جس طرح ریت دے گھر بنا رہے سن۔ آکھے کمال گل ہے کہ ریت دے گھر دے پیچھے تو پیسے دے آئی ہیں۔ تے رات اس ویلے سوں گئے نا، تے رات ویکھیا کہ جنت اچ بڑا خوبصورت ایک گھر ہے، تے پھر رہے نے اندر داخل ہونے لگا، باہر نام لکھا ہے ملکہ زبیدہ دا۔ تے جس ویلے بڑھن لگے نا تے روکیا فرشتے نے، آکھیا نہیں اندر نہیں جا سکتا، اے اس دنیا تے تیری سی، ایتھے جنت، ایتھے ہر کوئی نہیں جا سکتا۔ سویرے جس ویلے اٹھ کے پریشان ہوئے تے زبیدہ نے پوچھا کی ویکھیا جی؟ آکھیا ہے رات ویکھی ہے۔ نکل پہ دال اپنے جڑے لہو لشکر لے کے لبو ہاں بابے نو، جا کے ویکھیا بابا جی پہ گھر بنا دے لب گئے، گھر بنا رہے ہیں۔ جا کے جس ویلے عرض گزار ہویا کہ بابا جی کی کر رہے ہو؟ آکھیا جنت اچ گھر بنا رہے ہیں، جنت اچ گھر بنا رہے ہیں۔ آکھیا بابا جی دے دیو، آکھیا لے لے کتنے دا؟ آکھیا 100 دینار دا۔ آکھیا کل تے 10 دا سی، آج 100 دا۔ اٹھے سودے سانے بیٹھ کے آکے گلہ کر رہے ہیں۔ یار میں قربان جب اس مالک کائنات دو، اور دی رحمت سانو بکھا کے عام کر رہی ہے کہ 400 سال دی عبادت تو بہتر اور 2 نفل نے، لیکن وہ 2 نفل بہتر کدو ہوڑ گے جنہوں صدقے دل دینا حضور دلال اپنے مالک کائنات دے حضور سچے دل توبہ کر کے اس مالک کائنات دے حضور دعا کرے گا اور رحمت دا طلبگار ہوئے گا۔ ویکھو دی رحمت عام ہے کہ نہیں؟ نعرہ تکبیر، نعرہ رسالت، تاجدار چورا شریف۔ دوستان محبت، اس رات دی آواز بلند ہوندی ہے کوئی رحمت پامن، ہے کوئی عزت منگن والا، ہے کوئی شہرت، ہے کوئی جو منگو کے ملے گا۔ وہ مالک کہندے ہم تمہاری با کرم ہے، کوئی سائل ہی نہیں، راہ دکھلائیں کسے، کوئی راہ روے منزل ہی نہیں، دیتے تو ہے سب کچھ لیکن لینے کا چاہیے سب کچھ، سانو طریقہ ہی نہیں آندا۔ وہ مالک کائنات اپنے محبوب دی امت آس اتنا رحیم ہے، اتنا کریم ہے، یقین کرو سانو منگن دا ڈھنگ طریقہ سلیقہ ہی نہیں آندا۔ میں قربان جاؤں اس مالک کائنات تو جو آج دا دور گزر رہے ہیں نا دوستان محبت، یقین کرو کہ وہ بڑا کریم ہے، وہ بڑا رحیم ہے۔ آج جس دور تو اسی گزر رہے ہیں بالخصوص ایک جڑا بابا دا دور ہے، سچی دل نال دسو کہ عورتوں نے نقاب اتارے کہ نہ اتارے جی؟ تے پھر انہیں نقاب پوا کے دسے نے کہ نہیں دسے؟ مرد بیبیاں تے بیبیاں رہ گئی ہیں، مرد بھی اج پائی پھر دینے۔ لیکن دوستان محبت یقین کرو کہ سائنس جتھے ہار جاندی ہے نا اتھو مدینے والے دی غلامی شروعات ہوندی ہے۔ جو فلسفیوں سے حل نہ ہوا، نکتہ بھروں سے کھل نہ سکا، وہ راز کملی والے نے بتلا دیا چند اشاروں میں۔ آج ڈاکٹر کہنے نے کہ تسی ہاتھ تو وہ
ہاتھ دھوو نک وچ پانی بار بار پاؤ یار اگر اسی 5 گانا نماز ادا کریے دن وچ 5 بار وضو کریے تے عمل ہوندا ہے 5 بار کہ نہیں مدینے والے نے تیل لگایا کہ نہیں لگایا ڈاکٹر کہندے نے تیل لگاؤ جتنا تیل لگاؤ گے اتنا محفوظ رہو گے تیل مدینے والے دی سنت ہے کہ نہیں اگر وضو کر کے داڑھی سنواریے داڑھی سنوار کے اگر تیل لگاویے تے بچت ہوندی ہے کہ نہیں 5 بار وضو کریے بچت ہوندی ہے کہ نہیں بچت ہوندی پھر اگلی گل آ جاندی ہے کہ دوستان محبت اسی ان حالات دے نال دو چار ان دی رحمت اپنے محبوب دی امت واسطے عام ہے صرف رولا اینا ہے کہ سانو رحمت لین دا بخشش منگن دا طریقہ سلیقہ ہی نہیں آتا وہ تے کہندا ہے کوئی منگن والا ہے کوئی لین والا لیکن سانو منگن دا طریقہ ڈھنگ سلیقہ کرینا ہی نہیں انشاءاللہ وقت ہو گیا آندہ ایسے ہی موضوع تے اگے گفتگو کریں گے دوستان محبت احباب اکٹھے ہو کہ یہ جو وبائی صورتحال جا رہی ہے کوشش کرو کہ اسی لوگ بہت عام طور تے نا روزمرہ دی روٹین وچ لاسٹ ایئر پچھلے سال بھی رمضان تو پہلے لاک ڈاؤن لگا ایسا لوگاں نے کی گل کی تھی کہ دیکھو جی بازاراں تے پابندی